ناراضگی نہ مکی پر ہک دے ساہ مک گئے۔ انہاں دی ناراضگی نہ مکی پر ہک دے ساہ مک گئے۔ پہلے، بلکہ پہلے، اس توں پہلے، چلو ایہو سنا لئی، مڑو توں چک۔ ہک دے ساہ مک گئے، جیندے ساہ مکے نا، اوندی میت چا کے اسے دی گلی چ ٹپ آئے۔ بھائی راشد، اوندی میت چا کے اسے دی گلی چ ٹپ آئے۔ میت چوں ہک آواز آئی کہ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے۔ اوئے رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہر کے توڑ آ گئے آں۔ متاں حشر دے دینہہ وی نہ ٹکریں، تائیں ڈر کے توڑ آ گئے آں۔ تے توں وی قاسم ہن نروار نہ کر، چپ کر کے توڑ آ گئے آں۔ تیری قسم ای جیندیاں نہیں ملنا اسی مر کے توڑ۔ تیری قسم ای جیندیاں نہیں ملنا، اسی مر کے توڑ آ گئے آں۔ سائیں، ہک بندہ نا مولوی الے سنیہا گھلیوس بھئی میں ارواح دیواونی ہے۔ مولوی ٹائم تے آ گیا تے مولوی ویکھیا کلا بندہ پھوڑی تے بیٹھا، کائی شے نہیں۔ مولوی آکھیا، کیہہ شے تے ارواح دیواؤں؟ آہندا، بہہ جا، تینوں بڑا دسینا۔ جس شے تے علی بھرا اس ارواح دیوائی ہے نا، او شے میں تہانوں دسوں گا، اج تائیں کسے نہ دیوائی ہوسی۔ کوئی پانی نہیں، فروٹ نہیں، کوئی شے نہیں۔ آہندا، مولوی صاحب، میری ایہو جہی سنگت جدا ہوئی ہے، جائیں کدی نہ ہی چھڈیا راہ اچ۔ میری ایہو جہی، ایہہ تاں ہن جنہاں دیاں جدا ہوئیاں ہن، انہاں نوں پتہ ہے نا۔ میری ایہو جہی سنگت جدا ہوئی ہے، جائیں کدی نہ ہی چھڈیا راہ اچ۔ کیڈی چس آئی قاسم جیند مکدی، دوویں ہوندے ہک خانقاہ اچ۔ اور میرا وسدا چمن ویران ہویا ہے، کی کرنا ہے میں سنج واہ اچ۔ او میتھے ہور تاں ترکہ بچیا ہی کجھ نہیں، میرے ساہ بخشو ارواح۔ مہربانی، میں نوکری دینا۔ مہربانی، بڑی محبت ہے تہاڈی۔ مہربانی۔ سائیں، بابر بھرا دی فرمائش ہے کہ جداں چس آئی عمر گزارن دی، جند جان جواب چا دتا۔ جداں چس آئی، ہک تاڑی نال رلا کے مریا ہے، کھلار نہ چھڈیا۔ ہاں، بس مینوں پتہ جھمرے دے بندے مارن تے مڑ رلا کے ہی مرن۔ سائیں، اس گل تے ہک تاڑی مارنی آئی تساں۔ کنفیوز ہو گئے۔ سائیں، جداں چس آئی عمر گزارن دی، جند جان جواب چا دتا۔ سنجے ساہ دی قاسم ونجھلی نوں ہر تان جواب چا دتا۔ تے راہ سجے رہے تے رات گزردی رہی۔ سراج وٹو، راہ سجے رہے، رات گزردی رہی۔ مہمان جواب چا دتا، ہوئی فجر بیمار دے وارثاں نوں لقمان جواب چا دتا۔ اور کوہ طور تے لگی ہوئی اگ دی سونہہ، اگ ہک پاسے، توں ہک پاسے۔ دوہڑا سنیا ڈاکٹر بشیر فیض۔ کوہ طور تے لگی ہوئی اگ دی سونہہ، اگ ہک پاسے، توں ہک پاسے۔ شہ رگ اچ وسدا اے ساہ دا سائیں، رگ ہک پاسے، توں ہک پاسے۔ او سنگتاں دے چھیڑ دا چھیڑو سن، وگ ہک پاسے، توں ہک پاسے۔ میں قاسم علم تے ہتھ رکھنا، جگ ہک پاسے، توں ہک۔ میں قاسم علم تے ہتھ رکھنا، جگ ہک پاسے، توں ہک پاسے۔ ہک بیلی ہک بیلی نوں الامہ دتا ہے، کیا دتا سوں؟ آہندا، تیری سنگت دے صدقے کل لگدے، پراں بکل مار کھلوندن۔ تیری سنگت دے صدقے کل لگدے، پراں بکل مار کھلوندن۔ ہن بخت تے بیلی رل کے قاسم میری شکل وسار کھلوندن۔ ساڈے اجڑن دا بس ذکر ہوندا ہے، اوئے بندے جس تھاں چار کھلوندن، اے کتے پلے ہوئے ساڈے ٹکراں تے، اے وی روک بازار۔ ہاں، ہاں۔ اچھا، ٹھیک ہو۔ سائیں، میرا بھائی ہوراں دی فرمائش ہے کہ اسیں اعلیٰ ظرف شکاری ہیں۔ تھکے تاں نہیں بیٹھے؟ اسیں اعلیٰ ظرف شکاری ہیں، ساڈا عام شکار نہ سمجھیں۔ دانا جدن وی سٹیا چکیا نہیں، ایویں پھوکا وار نہ سمجھیں۔ تے تینوں جان کے قاسم چھوڑ دتا ہے۔ ساڈا وار بیکار۔ بیکار نہ سمجھیں۔ اوئے اساں باز کھڈائے ہن تلیاں تے، سانوں چڑیاں مار، اساں باز کھڈائے ہن تلیاں تے، سانوں چڑیاں مار نہ سمجھیں۔ اور دل توں پچھ کے صلاح مینوں دس چا، وینا چاہنا یا راہنا چاہنا؟ جی رؤف بھرا، دل توں پچھ کے صلاح مینوں دس چا، وینا چاہنا ایں یا راہنا چاہنا ایں؟ کہیں وسدے گھر دا مہمان بنسیں یا بھار غربت دا ساہنا چاہنا ایں؟ میں او شکاری نہیں کہ شکار کر کے پنجرہ ڈھونڈاں۔ میں ہتھ تے پکھی بہا کے پچھنا، اڑنا چاہنا ایں یا باہنا؟ جی؟ کون جاؤ؟ اچھا، تسی کھلے رہو۔ ہائے، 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 تاڑی ہونی تو میں کھلا۔ بندے دی ویکھو، اتھائیں تیرے کھلوون تے میں شعر آکھ چھڈنا۔ مڑ ہن توں کھلوتا جی نہ۔ شکیل، شکیل بھرا۔ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا۔ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا۔ پگ نال ہنڈائی اے زندگی۔ پگ سر تے رکھ کے۔ اچھا، تاڑی مڑ مارو، میں، کیونکہ او پتہ میں لگ جاندا اے۔ اچھا۔ ہاں، تے مینوں پتہ اے، او بندہ گیا ای ڈاکٹر کول۔ اس آکھیا، ڈاکٹر صاحب، مینوں ہک دے چھڈ کے دوئے دے تاپ ہوندا اے۔ اس آکھیا، تینوں وارد ہوندا اے۔ اس آکھیا، نہیں جی، مینوں ہک دے چھڈ کے دوئے دے ہوندا اے۔ ہک دے چھڈ کے دوئے دے ہوندا اے۔ اس آکھیا، اللہ دے بندیا، ایہہ واری دا تاپ ہوندا اے۔ اس آکھیا، ڈاکٹر صاحب، میرا دماغ خراب اے یا تیرا دماغ خراب اے؟ او واری دا تاں تاں ہووے، ہک دے مینوں ہووے، ہک دے تینوں ہووے۔ ٹھیک اے نا؟ تاڑی مریسو، میں دوہڑا سنیندا پیا۔ سئیں، پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ اور ساڈے بارے قاسم ملک توں پچھ، ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کداں صرفائی اے زندگی۔ ہاں، دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی۔ دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ اور دریا دے کدھے دے من دے بندیو، ہک دوہڑا مینوں یاد آ گیا، مینوں ایہہ دسو، بندہ ہووے وی تارا، اوندیاں اکھیں دے سامنے لگدا لڑھ جاوے، لعنت نہیں اس ترن تے؟ یار، بندہ دھرک مارے چا شریاز وٹو، بچ گئے تاں دوویں، گئے تاں دوویں۔ انجے نا، دوہڑا سماعت فرمائیسو۔ سائیں، ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندے۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندے۔ تے آپاں نوں پتہ ای اس من والے بندیاں نوں راٹھ کیوں سدیندے نیں، او وی تہانوں میں دسینا۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندے۔ او کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے۔ کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے پوندے۔ میں قاسم راٹھ ہاں شاعری وچ، چتو مرض نتارنے پوندے۔ کوئی نسلی وڈھ لئے، دکھ کوئی نہیں، لڈ ڈھونڈ کے مارنے۔ کوئی نسلی وڈھ لئے، دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مارنے پوندن۔ اور قطعی طور تے دو دوہڑے، اتھے بھائی فرمائش کر کے گیا اے، دو دوہڑے، اور دوہڑے وی او سناواں کہ مجمع چ بیٹھے ہوئے ہر رن مرید توں معذرت۔ اچھا، ہک دوئے لے ویندے نیں بھئی کیہڑا کیہڑا اے؟ پتہ ساریاں نوں اے۔ میں تاں ہاسے توں آکھیا، میں تاں اتھوں دا ہاں ای نہیں۔ اچھا، میں، ایہہ درباراں دی رونق ہوندی اے۔ ایہہ لوگ اتنے ساڈے بھرا خرچہ کریندے نیں تاکہ لوگ انٹرٹینمنٹ وی ہووے، نری شاعری یرقان کریندی اے۔ بالکل کئی میرے شاعر بھرا ہن، او آ کے اتھے علامہ اقبال بن کھلوندے نیں۔ میں آہنا بھئی جیہڑا شعر میں سمجھدا ای او ہاں جیہڑا عوام تک جاوے، اسی لکھدے ای عوام کن آں، سانوں مردیاں تاں کوئی نہیں پڑھنا۔ شعر عوام واسطے، عوامی شعر۔ جیہڑے دی سمجھ ای نہیں اے، ودے ہوئے ترجمے کرائیندے۔ پتہ نہیں بندہ کوئی جھلسنے نہ جھلسنے۔ ٹھیک اے نا؟ عام فہم شعر ہونا چاہیے۔ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا ہے۔ قطعی طور تے دو دوہڑے، آخری تے آخری نظم، اور او وی میں جھریٹ چھڑنی۔ جداں ظرف دی ترکڑی چ لالچ دا بھارا قاسم بھار ہو ویندا ہے، تداں اݨکھ حیا دے سینے چوں ہر نیزہ پار ہو ویندا ہے۔ راوی آلیو، وت لڑھی ہوئی غیرت ہتھ نہیں لگدی، سروں پانی تار ہو ویندا ہے۔ اوئے ادا رن سردار سدائیندی اے جداں مرد بیکار، جداں مرد بیکار ہو ویندا ہے۔ اور جیہڑے لوگ انا تے غیرت دا چھڈ دیون، ہر غیرت مند بندے دی نذر شعر کریندا پیاں۔ جیہڑے لوگ انا تے غیرت دا چھڈ دیون جان کے پلہ، بڑے شوق دے نال جھلیندے ہن زردار دی زر دا کھلا۔ میں تے لہو دے نال وی لکھ سکنا سچی گل اے قاسم واللہ، کدی عورت کنجری نہیں بندی جے مرد نہ ہووے دلہ۔ ہاں، او توں فرمائشاں او کرنے جیہڑے مینوں وسرے ودے۔ اچھا، اے ہک آخر تے نظم، دعاواں، انشاءاللہ تعالیٰ۔ زندگی رہی۔ تساں بڑا سوہنا جگراتا بڑا سوہنا کٹیا۔ سنیا تاں ہے ہی تساں بڑا سوہنا جگراتا، ہن تے تساں بڑا کٹیا۔ تہاڈیاں محبتاں اور کامیاب مشاعرے دی تہانوں مبارک ہووے۔ میں پچھیا ہک دے کنجری توں، ہے تیری اصل اوقات کتھاں؟ بڑا اچا رتبہ ہے عورت دا، ہائی ازل توں کنجری ذات کتھاں؟ کتھے شرم حیا نوں ماریا ہے، تیری گھنڈ گھونگھٹ چوں جھات کتھاں؟ کئیں نچن دا ہنر سکھا چھڈیا ای، ہوئی گھنگرو نال ملاقات کتھاں؟ سک سڑ گئی اے کوٹھی خانے وچ، تیری حسرت تے جذبات کتھاں؟ تیرے ساز اچ باقی سوز نہیں، تیری سر سرگم نغمات کتھاں؟ تیری الڑ شوخ جوانی ہائی، ونج کیتی یو خیرات کتھاں؟ ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں، کائی رات۔ ہن اوندا جواب سننا ہے۔ میرے ہر سوال تے چپ ہو کے روداد طویل سچیندی رہی، سراپا شوخ ادا بن کے رخسار توں زلف ہٹیندی رہی۔ کسے ڈونگھی سوچ اچ گم ہو کے گلاں گزریاں یاد کریندی رہی۔ وت بدل کے یکدم تیور نوں کجھ تلخ حقائق سنیندی رہی۔ اکھیں نوٹ کے آکھے ہے بہتر میتھوں زندگی دی گزران نہ پچھ۔ گل چھیڑ نہیں عزت شرافت دی، خودداری دا نقصان نہ پچھ۔ میری عصمت نوں جئیں قتل کیتا ہے، میتھوں او قاتل انسان نہ پچھ۔ لکھاں بھیس بدل کے آ ویندن، میتھوں راتاں دے مہمان نہ پچھ۔ جیہڑا آوندا ہے میری چوکھٹ تے، اوہ ہوش حواس کھڑا باہندا ہے۔ اتھے ملاں زاہد قاضی وی گھٹ پی کے دین بھلا باہندا ہے۔ اتھے ہر اک رشتہ مر ویندا ہے، اوقات دا فرق مٹا باہندا ہے۔ پتر اگلی راتی ہو ویندا ہے، پیو پچھلی راتی آ باہندا ہے۔ اور آخر تے ہتھ بنھ کے آہندی ہے کہ جیہڑے گھنگرو بنھ نچویندے ہن، انہاں نوں رتبہ یاد دیوایا کر۔ ہر گل میں سمجھائی رکھنا ہے، کجھ انہاں نوں وی سمجھایا کر۔ بندہ قاسم غیرت مند دسنا ہے، ساتھوں اپنا آپ بچایا کر۔ متاں جگ تے ہو رسوائی جاوی، میرے کوٹھے توں نہ آئیں۔ کہ ہک بشر نفیس دے قدماں تے سر دھر کے، چس آ گئی ہے۔ ہک بشر نفیس دے قدماں تے سر دھر کے، چس آ گئی ہے۔ اوندی جائز ناجائز تے ہر ویلے چپ کر کے، چس آ گئی ہے۔ تے کسے بشر توں قاسم ڈردے ناسے، ہن ڈر کے، چس آ گئی ہے۔ اوئے پورے ملک توں جت کے ہسیا نا، تیتھوں ہر کے چس، تیتھوں ہر کے چس آ گئی ہے۔ اور ہک دوہڑا ساڈا بھرا نور خیالی کا، دیکھو، محبتاں تہاڈیاں سائیں، محبتاں۔ نور خیالی کا، سائیں، بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے، حق بندا ہے۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے، حق بندا ہے۔ بندہ ایہو جیہا قاسم دھرتی تے ودا راڑ سدیوے، حق بندا ہے۔ جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لئے، اونوں مار گھتیوے، حق بندا ہے۔ دو ہو گئے، دو ہو گئے۔ تریا۔ جی، ارسلان فیصل آبادوں۔ تریا دوہڑا انہاں دی نذر ہو گیا۔ تریا دوہڑا توجہ نال سنسو۔ سائیں، میلے لگن تاں میل وی بن ویندے نیں۔ میلے لگن تاں میل وی بن ویندے نیں۔ کدی میل ونجی نہ جاون۔ اوئے ہٹھاں بھجن جے قاسم شام دے ویلے، شالا سجن کھڑی نہ جاون۔ ہٹھاں بھجن جے قاسم شام دے ویلے، شالا سجن کھڑی نہ جاون۔ تے پچھوں بھج بھج کے، کھڑے لبھ لبھ کے، متاں پیر چھلی نہ جاون۔ میلے سال پسالی لگدے رہندن، شالا سجن مری نہ جاون۔ میلے سال پسالی لگدے رہندن، شالا سجن مری نہ جاون۔ اور چوتھا دوہڑا کہ مینوں علم اے ضامن زندگی دے، جھٹ دل غمگین کریسن۔ ساہ سوکھے نکلن قاسم دے، پڑھ ختم یاسین کریسن۔ مڑ غسل کفن دا آ روسی، بہوں جھب تدفین کریسن۔ میرے ختم ہوون تے ختم پڑھیسی، میرے سجن آمین کریسن۔ ساڈی سنگت دی اک فرمائش ہے۔ جی، جی۔ اوہ جناب اتنی وی سستی نہیں۔ میں کرے نا ختم کر دے۔ جی، میں کر دے۔ میں نوکری دے۔ نوکری دے۔ آ پنجواں دوہڑا بھرا۔ میری اکھ چ پھٹ گئیاں سنگتاں دے، اجے نقش نگار کھلوتن۔ میں سنا دیاں۔ میری اکھ چ پھٹ گئیاں سنگتاں دے، اجے نقش نگار کھلوتن۔ جتھے وس کے جھوکاں اجڑ گئیاں، اتھے کجھ آثار کھلوتن۔ جتھے وس کے، رائے بابر کھرل، جتھے وس کے جھوکاں اجڑ گئیاں، اتھے کجھ آثار کھلوتن۔ تے کئی قاسم لد گئے صدیاں توں، کئی سجن تیار کھلوتن۔ انج لگدا ہے جگ توں ٹر گیاں دے میرے اندر مزار کھلوتن۔ انج لگدا ہے جگ توں ٹر گیاں تے، انج لگدا ہے جگ توں ٹر گیاں دے میرے اندر مزار کھلوتن۔ سائیں، بندے آہندن، بندے آہندن رسن سواد ہوندا ہے۔ چس ہوندی ہے ہجر اچ سڑ کے۔ ہک دیگر میں وی ویکھیا ہا، انجے نکی جہی گل تے اڑ کے۔ تے مسیں رات نبھائی، مڑ سونہہ چا لئی دھمی نال مسیت اچ وڑ کے۔ ساڈی قاسم اے کمزوری اے، اسی جی نہیں سکدے لڑ کے۔ اور بھائی علی دی فرمائش، آخری فرمائش تہاڈی۔ او انہاں دی نظم۔ اچھا، تہاڈی میں آکھ چھڈنا نا سر۔ اوہ اتنی سستی نہیں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ اچھا، ہک تاڑی مریسو، میں انہاں دی پہلے فرمائش پوری کر لواں۔ سائیں، مست موسم، آئے ویکھو نا موسم۔ مست موسم، ہوا وی مست آئی، شام گہری، فضا وی مست آئی۔ بارش دی ہلکی ہلکی پھوار وچ ہک پیاسا رند آ گیا خمار وچ۔ ڈھاندا ڈگدا گیا میخانے دے وچ، شراب بھر کے پیون لگا پیمانے دے وچ۔ ساقی دے انتظار اچ بیٹھے مے نوش ہن، کجھ سورے چ ہن، کجھ بے ہوش ہن۔ ساقی آ کے پچھیا، اے کون خود سر ہے؟ پہلی وار ویکھیا رند بے صبر ہے۔ بلا اجازت اتھے پیون دستور نہیں، سانوں ہرگز اے مستی منظور نہیں۔ اٹھو مے کشو، جامے دا ختم کر دیو، سر باغی نوں تن توں قلم کر دیو، ایندے لہو نال میخانے چ رقم کر دیو۔ آئندہ جو وی رند بے صبر ہوسی، انجے وانگ اوندا حشر ہوسی۔ خزاواں دے وچ نہ بہاراں دے وچ، وت کوئی نہ آوے خماراں دے وچ۔ او شراب اتنی وی قاسم سستی نہیں، جو کتے پی کے بھونکن بازاراں دے۔ مہربانی، تہاڈی محبت، محبت۔ مہربانی۔ ہن علی بھائی، مہربانی۔ علی بھائی، بالکل لاسٹ، قطعی طور تے تہاڈی فرمائش، آخری جیہڑی تسی فرمائش کیتی ہے، رائے علی کھرل، سوری، ملک علی کھچی، علی اکبر کھچی، ملک علی اکبر کھچی دی فرمائش تے آخری تہاڈی اپنی وسنیک دی گل ہے کہ ہک دے دی گل ہے، پانی دی چھل ہے، راوی دے کڈھے میں دو پکھو پھدے۔ ہک دے دی گل ہے، پانی دی چھل ہے، راوی دے کڈھے میں دو پکھو پھدے۔ منظر رنگین آئی، جوڑا حسین آئی، اصلی اصیل ہن، رج کے شکیل ہن، میرے دل نوں بھانے، میں گھتے چا دانے۔ ہک چنجھ ہلاوے، دوآ کوئی نہ کھاوے، ہک بئے نوں ویکھن، گل کوئی نہ دسن، نہ بولن، نہ ہسن۔ جیہڑا پریشان آہی، میں چا اوہنوں اڈایا، دوجھے نوں نپ کے چا پنجرے بہایا۔ محبت عجیب اے، الفت عجیب اے، عقیدت عجیب اے تے قربت عجیب اے۔ جینوں چھوڑ دتا اے، او اڈ کے نہ جاوے، جینوں قید کیتا اے، او پیوے نہ کھاوے۔ ہک پنجرے چ پھڑکے، دوآ باہر رووے، توبہ خدا دی شالا انج نہ ہووے۔ اے تک کے تماشا، مینوں آیا ہاسا، میں دتا دلاسا تے دوویں اڈائے۔ اتنا شکاری چ حوصلہ ہونا چاہیدا۔ اے تک کے، ہن پکھواں دی گل سنیا۔ اے تک کے تماشا، مینوں آیا ہاسا، میں دتا دلاسا تے دوویں اڈائے چا۔ جاون توں پہلے مگر پر ہلا کے، فضا چ لہرا کے، کجھ گنگنا کے، میتھوں اچا ہو کے، ہوا چ کھلو کے آکھن پرندے، او ظالم درندے، او جاہل شکاری، ظلم نہ کمائے کر، ازلاں توں بنے ہوئے نہ جوڑے ونجائے کر۔ رکھیں یاد قاسم، محبت دے قیدی سزا کوئی نہیں ہوندے، اے قدماں چ مردن، جدا کوئی نہیں ہوندے۔ آخری دوہڑا بھائی علی اکبر تیں دی نذر ہو گیا۔ شکاری ہک پکھو ڈک لیا تے پکھو آکھیا، تیرے ہتھوں میں کھاونا کوئی نہ۔ اس وی جس ویلے ویکھیا مردا پیا نا، کن ای چھکی اس پنجرے دی جا تے اینوں آزاد کیتا ہے۔ آہندا، جداں پر ہن اڈن دا شوق وی ہا۔ پکھو آہندا، جداں پر ہن اڈن دا شوق وی ہا، اداں آہندا ہاؤں فریاد نہ کر۔ اوئے ہن دے کے حکم اڈاریاں دے، میرے پچھلے ڈنگ برباد نہ کر۔ تے نہ او قاسم رنگ، تے نہ او سگویں سنگ، میتھے ایڈا ظلم صیاد نہ کر۔ نہ کھول دروازے پنجرے دے، نہ رب دا ای میں آزاد نہ۔